كل نبي رفيق ورفيقي في الجنة عثمان صدق الله مولانا العظيم. درود صلی اللہ. سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ تاریخ دے انہاں عظیم شہداء دے اندر آپ دا اسم گرامی سر فرشت آندا ہے جنہاں تے ملت اسلامیہ نو بھی فخر ہے اور خود شہادت نو بھی فخر ہے. یہودی اسلام دیاں صداقتاں تو مروب ہون تو بعد اسلامی اقدار نو نقصان پہنچان واسطے جنہ چیزاں دا سب تو زیادہ انہوں نے نوٹس لیا انہوں دے اندر حضرت فاروق اعظم کی شہادت اور سیدنا عثمان غنی کی شہادت سر فہرست شمار کی جاتی. اس پس منظر اور اس طے منظر سے میں اس وقت تبصرہ نہیں کرنا، وقت کا اختصار اس کی اجازت نہیں دینا. عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ افہام و تفہیم دیاں تمام تدبیراں ناکام ہو جان تو بعد مسجد نبوی دے اندر خطبہ دین واسطے تشریف لے آندے نے. بیت اللہ شریف تو بعد قرہ ارضی دے اندر سب تو بڑا تے اہم تے اعلی مقام رکھتی ہے. عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بیک وقت امیر المومنین بھی نے، صدر مملکت بھی نے. آپ حسب معمول مسجد نبوی دے اندر بطور خطیب مسجد نبوی سربراہ مملکت اسلامیہ امیر المومنین کی حیثیت کے نال خطبہ سب تو پہلے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے دست مبارک تو او عصا چھین لیا جیڑا عصا پکڑ کے سرکار دو عالم خطبہ دیندے ہوندے سن، صدیق اکبر خطبہ دیندے ہوندے سن اور فاروق اعظم خطبہ دیندے ہوندے سن. گویا کہ وہ عصا جیڑا ساتھ صداقت صدیقی دے انوارات اور عدالت فاروقی دے برکات تو متمتع سی اور اتنی عظمت اور برکتاں اپنے اندر رکھتے سی. یہودیاں نے تے سازشیاں نے اس عصا نو نہ صرف حضرت عثمان غنی تو چھین لیا بلکہ چھین کے گھٹنے تے رکھ کے تے اس پہ دو ٹکڑے کر دیتے. مسجد نبوی دے اندر عصائے نبوی دی ایک پہلی توہین ہے جڑی ممبر مصطفیٰ دے کول کی گئی اور حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی یہ پہلی تنقیص ہے اور انہاں تے پہلا جارحانہ حملہ ہے جڑا کسی گستاخ ہاتھ دی طرف تو ہویا. حضرت عثمان غنی علیہ اس المناک واقعے تے سوچ ہی رہے سن
کہ آپ نے نہایت تحمل اور بردباری کے نال پھر خطبے کا آغاز کیتا. تو ایک کونے چو آواز آتی ہے کہ عثمان اساں تیرا خطبہ سننے واسطے نہیں آئے، خبردار جے اج تو بعد اس مسجد کے اندر خطبہ دینے کی کوشش کی اساں ہر شے برداشت کر سکتے ہیں، لیکن محمد دے ممبر تے داماد مصطفیٰ عثمان غنی نو برداشت نہیں کر سکتے. صحابہ کرام انہاں باغیاں دے جواب دے واسطے اٹھنا ہی چاہتے سن کہ حضرت عثمان غنی نے انہوں نے اشارے دے نال روکیا، فرمایا کہ میں سب سامعین نو سختی دے نال اس گل دی تلقین کردا کہ خواہ عثمان غنی تے مدینے دے اندر ظلم و ستم تے پہاڑ ٹوٹ جان، لیکن میرے مصطفیٰ دے دارالامن دے اندر میرے ساتھیاں والوں کسی قسم دی کوئی زیادتی نہیں ہونی چاہیے جہی وجہ نال کل میں مصطفیٰ دے سامنے شرمندہ نہ ہوں. باغیاں دا حوصلہ بڑھتا ہے، ایک کونے جو کھڑے ہو کے آواز بلند کرتے ہیں کہ ایسا تینوں خطبے دی اجازت نہیں دے سکتے، تقریر دی اجازت نہیں دے سکتے. دوسرے کونے جو یہ آواز آتی ہے، حتیٰ کہ مسجد نبوی دے مختلف گوشیاں تو یہ آواز بلند ہوتی ہے، لیکن حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کسی آواز تو مروب نہیں ہوں. او دا نتیجہ ہوندا ہے کہ ایک کونے تو ممبر رسول دی طرف پتھراں دی بارش شروع ہو جاندی ہے، اور وہ ظالم تے باغی صحابہ دے دشمن، دین دے دشمن، اسلام دے دشمن، سرکار مدینہ دے سدا بہار اس گلشن دے دشمن، اور نبوت دینا سہانے تے خوشبودار پھلاں دے دشمن اپنے ظلم اور اپنا ستم اور اپنی تعدی نو مزید تقویت دین واسطے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ تے چارے کونیاں تے گوشیاں والوں پتھراں دی بارش کر دیندے نے، اور حضرت عثمان اسے ممبر رسول تے جس ممبر رسول تے رحمت للعالمین کھڑا ہو کے خطبہ دیندا سی، اور جس ممبر رسول نو مرکز ہدایت، مرکز رشد اور مرکز ہدایت اور مرکز وفا اور حیا قرار دیتا گیا، اور جے خدا دیا رحمتاں، خدا دیا برکتاں، خدا دی نوازشات دی فہم بارش ہوندی سی. اسے ممبر تے لوگاں نے اپنی اکھیاں دے نال ویکھیا کہ حضرت عثمان غنی غش کھا کے اس مقام تے ڈگ پیندے نے جتھے محمد رسول اللہ قدم رکھ کے تے ممبر تے چڑھتے سن. صحابہ کرام سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اس حالت کے اندر اٹھا کے قصر خلافت کی طرف لے جاندے نے، دار خلافت، بیت خلافت کی طرف. آپ ہوش دے اندر آندے اور سب تو پہلا جملہ آپ کی زبان سے جاری ہوتا ہے، سوال کرتے ہیں کہ میرے ساتھیوں، میرے مصطفیٰ دے مدینے دے اندر کسے مسلمان دے خون دا قطرہ تے نہیں بیا، میں کل قیامت والے دہاڑے حضور دے سامنے شرمندہ نہ ہوں. مظلوم خلیفہ، مظلوم مقتدا، مظلوم پیشوا، داماد مصطفیٰ، عظمتاں اور رفتاں دا امین اگر چاہے تے مسلماناں دی اس سلطنت دے اندر صحابہ نو آڈر دے، لشکر جرار نو آڈر دے، مسلمان جرنیلاں نو آڈر دے، او لوگ جنہاں نے سطوت کیسر تے کسرا نو پامال کر کے رکھ دیتا سی، انہاں نو اگر آڈر دے دے تو میں سمجھدا کہ مدینے دے اندر کسے باغی دا ایک نشان تک میسر نہ آندا، نشان تک نہ دیکھیا جاندا. لیکن اس پیکرے حلم و وفا دے قربان جاما انہیں اپنے وجود سے ہر چیز برداشت کی، لیکن محمد دے مدینے دے اندر فساد نو برداشت نہ کیتا اور مسلمانوں کی آپس کی لڑائی نو برداشت نہ کیتا. آپ نہ صرف مسجد نبوی دے خطیب سن بلکہ امامت دے فرائض بھی آپ سر انجام دے سن.
اور اسلام دی روایات دے اندر ملتا ہے کہ جیڑا خلیفۃ الرسول ہوندا سی، خلیفۃ اللہ ہوندا سی، امیر المومنین ہوندا سی، اور با یک وقت مسلمانوں دا امیر المومنین بھی ہوندا سی، خطیب المسلمین بھی ہوندا سی، اور امام المسلمین بھی اسے نو قرار دیتا جاندا سی۔ حضرت عثمان غنی اسے مظلومیت دی حالت دے اندر، انہاں زخماں دی حالت دے اندر، زخماں دے نال چور چور اس جسم دی حالت دے اندر، اسے خون آلود لباس دے اندر، کرتے دے اندر، اسے زخماں دے وجود دے نال مسجد نبوی دے اندر آ کے نماز پڑھانا چاہتے سن کہ مدینے دیا گلیاں چو اعلان دی آواز سنائی دے رہی ہے کہ اج تو بعد عثمان غنی نو مسجد نبوی دے اندر نماز پڑھانے دی اجازت نہیں، اور وہ جا کے مسلمانوں دی امامت نہیں کر سکتا۔ ہوں اگر عثمان غنی نے مسلمانوں دی امامت کرنے دی کوشش کی تھی، ایسے لوگ منظم ہو کے آئے ہاں، اور اس کا نتیجہ سوائے اس تو اور کچھ نہیں ہو سکتا کہ عثمان نو قتل کر دیتا جائے گا، شہید کر دیتا جائے گا، لیکن مسلمانوں کی امامت دا حق اس نو کسی طرح کی دین واسطے ایسا تیار نہیں۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین ہون کے باوجود، امام المسلمین ہون کے باوجود، خلیفۃ المسلمین ہون کے باوجود، اج مدینے دی فضا نے ایک تلخ، المناک اور بھیانک دن بھی، وقت بھی اپنی اکھاں نال ویکھیا کہ اس مظلوم امام نو اج مدینہ الرسول دے اندر امامت کران دی اجازت نہیں، جہدے تے خود امامت بھی فخر کر دیے تے خلافت بھی فخر کر دیے۔ مظلومیت دی اے نالوں ود کے حد کی ہو سکتی ہے کہ گزشتہ دنوں دے اندر جمعے دی نماز دا خطبہ دے رہا ہے تے مظلوم تے پتھرا ہویا، پتھراں دے بارش کیتے، اور جمعے دی نماز پڑھان دی اجازت نہیں، اور اج اس نالوں بھی زیادہ ظلم ہو رہا ہے کہ مدینے دی اس مسجد رسول دے اندر باغی نماز پڑھ سکتے ہیں، فاسق و فاجر نماز پڑھ سکتے ہیں، صحابہ دے دشمن نماز پڑھ سکتے ہیں، داماد مصطفیٰ تے پتھراؤ کرنے والے نماز پڑھ سکتے ہیں۔ اگر مسجد نبوی دے اندر نماز پڑھانے دی کسی نو اجازت نہیں دیتی جاندی تو خلیفۃ الرسول سیدنا عثمان ابن عفان نو اجازت نہیں ملتی ہے۔ آپ نماز اپنے گھر دے اندر ادا کر دیں، اور ایک نیا اعلان مدینے دیا گلیاں چونا دے کان چ پیندا۔ میں صرف تمہیں ترتیب نال واقعات دی نشاندہی کرانا، جمعے دا وقت اس دا مکمل نہیں ہوندا طویل خطبے دا۔ مدینے دیا گلیاں پھر صدا بلند ہوندی ہے کہ مدینے والیو اسا اعلان کردے ہاں کہ عثمان ابن عفان دا مکمل اس کو مقاطع کیتا جائے گا، بائیکاٹ کیتا جائے گا۔ مدینے دی کسے دکان چو، مدینے دی منڈی دے کسے حصے چو کوئی سبزی، کوئی دال، کوئی کھانا، کوئی خوراک دا سامان اگر اسا عثمان غنی دے گھر پہنچان والا کوئی بندہ ویکھیا، وہ بھی گردن اڑا دیتی جائے گی، پہنچان والے دے بھی تے کھان والے دے بھی۔ اج تو بعد پہلے اسی خطبے تے پابندی لائی، پھر ایسا نمازاں تے پابندی لائی، اور اج تو بعد وہ خوراک دا بھی بائیکاٹ کر دیا۔ معاشرے دے اندر، پورے مدینے دے اندر کسی نو اجازت نہیں کہ عثمان غنی تک کوئی کھانے دا سامان پہنچن دیتا جائے۔ ساڈے نالوں زیادہ شر انگیز وہ واسطے اور کوئی ثابت نہیں ہو سکے گا جس نے حضرت عثمان غنی کی خوراک کا کوئی بندوبست کرنے کی کوشش کی تھی۔ یہ جنہوں تو اپنی زبان دے اندر دانا پانی بند کہندے ہو، حالے صرف خوراک دی بندش کا اعلان چند ساعتوں تو بعد دوسرا پہرے دار، دوسرا چوکیدار مناد وہ اعلان کرتا ہے کہ اج تو بعد عثمان غنی
رضی اللہ تعالیٰ عنہ دا پانی بھی بند ہے. مدینے دے اندر جانور پانی پی سکتے ہیں، لیکن او عثمان جنوں خدا دے رسول نے 2 بیٹیاں نکاح دے اندر دتیاں نے، خبردار اگر مدینے دا کوئی باشندہ عثمان نو پانی پہنچان واسطے گیا، نمازاں بھی بند نے، خطبہ بھی بند ہے، خوراک بھی بند ہے، تے اج تو بعد عثمان غنی دا پانی بھی بند ہے. اور پھر روایات دے اندر آندا کہ پانی صرف 10 دن نہیں، 5 دن نہیں، 4 دن نہیں، پورے 40 دہاڑے پانی بند. فیصلہ آباد ذرا انصاف تو بھی کر، پاکستانیاں تو بھی انصاف کر. حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دا پانی بند ہوندا ہے. میں بھی تاریخ دیا ان روایتاں نو منن والا، میں بھی تسلیم کرن والا، لیکن ان روایتاں نے صرف اتنا سانو دسیا 3 دہاڑے حضرت عثمان دا انہاں دے خاندان دا پانی بند رہا. 3 دہاڑے پانی بند ہے. پاکستان دا بچہ پریشان، ایران دا بچہ پریشان، ملت اسلامیہ دا بچہ پریشان. ساریاں کتاباں انہاں واقعات دے نال، انہاں دردناک اور درد انگیز واقعات دے نال بھریاں پیاں نے. واعظ دی زبان بیان کرے، خطیب دی زبان بیان کرے، مقرر دی زبان بیان کرے. تیریاں مسجداں دے اندر تذکرہ پیاسے حسین دا، تیرے ریڈیو تے تذکرہ پیاسے حسین دا، تیرے ٹی وی تے تذکرہ پیاسے حسین دا، اور تیرے محافل تے مجالس دے اندر تذکرہ پیاسے حسین دا. مولوی حسین دے پیاس بیان کرے، واعظ حسین دے پیاس بیان کرے، عالم حسین دے پیاس بیان کرے، سنی حسین دے پیاس بیان کرے، شیعہ اور حنفی غیر حنفی حسین دے پیاس بیان کرے. میں روکدا نہیں، روز بیان کر، ہر دن بیان کر، ہر خطبے چ بیان کر. لیکن میرے دوستا خدا دا واسطہ دے کے میں تینوں عرض کراں گا، جس حسین دی 3 دہاڑے پانی بند رہ کے تے پیاس دی وجہ دے نال زبان تڑپ دی رہی ہے، جے تیرے تے او دی پیاس دا تذکرہ کرنا ضروری ہے، پھر اس داماد مصطفیٰ دی پیاس دا بھی تذکرہ کر، جے دے تے 1 دہاڑے نہیں، 2 دہاڑے نہیں، 3 دہاڑے نہیں، 1 ہفتہ نہیں، 2 ہفتے نہیں، اور 10 دہاڑے، 20 دہاڑے، 25 تے 30 دہاڑے نہیں. علماء فرماتے نے مدینہ الرسول دا شہنشاہ، مسلمانہ دا تاجور، مصطفیٰ دا داماد، پیکرے علم و وفا اج 40 دہاڑے پورے ہو چکے نے. نہ خطبہ دین دی اجازت ہے، نہ نماز پڑھان دی اجازت ہے، نہ کھانا کھان دی اجازت ہے، اور نہ پانی پین دی اجازت ہے. ترسی ہوئی تڑپی ہوئی زبان دے نال جدوں پیاس لگدی ہے، حضرت علی پوچھتے ہیں عثمان پھر پیاس کس طرح بجھانا؟ آپ دی آنکھیاں چنجو آ جاندے نے. فرماندے نے علی مینوں جدوں پیاس لگدی ہے تساں پانی وال نسدے ہو تے میں اللہ دا قرآن لے کے تے تلاوت کرنے شروع کر دینا، قرآن پڑھدا جانا تے زبان تے پیاس دور ہوندی جاندی ہے. میرا عرض کرنے کا مقصد ہے میرے دوست ذرا اس پیاس کا بھی تذکرہ کر. مدینہ الرسول دا پیاسا، مسجد نبوی دا پیاسا، مصطفیٰ دا داماد، صاحب حلم و حیا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اپنی پیاسا رب دے قرآن دی تلاوت نال بجھا رہا جے. اگر میں کہہ دیواں تے مبالغہ کوئی نہیں ہوئے گا. لوگ کہندے نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ تیسرے خلیفے نے. میرا بھی عقیدہ ہے تے تہاڈا بھی عقیدہ ہے، حضرت علی تو پہلے خلافت دا تاج حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ
زبانوں تے رکھیا سی. اے مظلوم خلیفہ پیاسے زبان دے نال قرآن پڑھدا رہیا. علی نے اپنے پتر نو اس مظلوم خلیفے دے دروازے تے اس واسطے پہرے دار بنایا سی کہ بیٹا جا چاچے دی یونیورسٹی تے داخلہ لے لا, تینوں بھی پیاسے نو قرآن پڑھنا پائے گا. اگر پیاسا رہ کے قرآن پڑھنا سیکھنا چاہنا ہے تے میرے عثمان دے دروازے تے ٹر جا. اس واسطے ملت اسلامیہ انہاں واقعات نو مٹا نہیں سکتے. یا پیاسا عثمان نے قرآن پڑھیا جے تے یا پھر پیاسا حسین نے قرآن پڑھیا جے. وہ پھر اسے یونیورسٹی دا طالب علم سی, اسے جگہ سبق حاصل کیتا, اسے مقام سے آ کے حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ سبق پڑھتے رہے. حسین نو پیاسیاں قرآن پڑھنے دا سلیقہ, حسین نو زخمی جسم دے نال عبادت کرنے دا طریقہ, حسین نو زخمی جسم دے نال سجدے کرنے دا طریقہ, حسین نو زخمی جسم دے نال اعلان کلمۃ الحق کرنے دا طریقہ, حسین نو زخمی جسم دے نال رب دیا نمازاں پڑھنے دا طریقہ میرے عثمان نے دسیا ہے. اس یونیورسٹی دا پرنسپل بھی بڑا اعلی ہے اور اس یونیورسٹی دا شاگرد طالب علم بھی بڑا اعلی ہے. محرم دے مہینے دے اندر اس طالب علم نے بے مثال قربانی دیتی اور ذی الحج دے مہینے دے اندر اے پرنسپل نے قربانیاں دیتیاں. سکھلان والا او تے عمل کرنے والا اے. بہنے نے نال نقطے سمجھ جایا کرو. 40 دیہڑیاں تو پانی بند ہے. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو ایک دیہڑے بیت خلافت چھت تے تشریف لے جاندے, آواز دیندے نے یا اہل المدینہ تے او مدینے والیو میں آج تواڈے نال کچھ کھل کے گلاں کرنیاں چاہنا. عثمان غنی رضی اللہ تعالیٰ نو دی آواز اہل مدینہ تک پہنچی. سارا مدینہ اکٹھا ہو گیا, باغی جمع ہو گئے. اور یہ لوگ جڑے پتھر مارنے والے سن وہ بھی صفاں دے اندر موجود نے. دیکھی آج عثمان لوگوں کیڑا خطاب کرتا ہے. چھت تے کھڑے ہو کے فرمان لگے میں تو کچھ سوال کرنے چاہنا, تو میں پوچھنا چاہنا, مینو سوالوں کا جواب دے دیو کہ میں مدینہ تو رسول دے اندر اتنی برساں ہو گئی رہندے نو اج تک میں کسے دے نال ظلم نہیں کیتا, میں تشدد نہیں کیتا, کسے نال اچھی آواز نال نہیں بولیا, میں کسے دا حق نہیں ماریا اور کسے نال بددیانتی تے خیانت نہیں کیتی. تساں جو میرے خون دے پیاسے بن گئے ہو, میں تو استدعا نہیں کردا, میں تو آرزواں نہیں کردا کہ مینوں معافیاں دے دیو. لیکن ایک گل میں تو سن لو, سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ایک دیاڑے مینوں ارشاد فرمایا کہ عثمان اللہ تعالیٰ تینوں خلافت دا کرتا پہنائے گا. لوگ تے تو کرتا چھینن کی کوشش کرن گے. فرمایا عثمان اپنا گلا تے کٹا دیں, لیکن رب نے جنوں تیرے خلافت والی قمیص اور کرتا عطا فرمایا ہوئے گا. اس کرتے نو اپنے تو الگ نہ کرنا جتھے رب نے تینوں ہور نعمت عطا فرمائیاں نے. انہاں نعمتاں جو خلافت والا کرتا بھی ہے. اگر تساں چاہتے ہو کہ میں تواڈے آکھن نال, تواڈے کہن نال, تواڈے ظلم نال, تواڈے تشدد نال ایک قمیصے خلافت نو کھول کے تے الگ کردا تے تواڈا خام خیال ہے اور تواڈی ناپختہ فکری ہے. تساں عثمان غنی دا گلا تے کٹ سکتے ہو, لیکن جیڑی رب نے اس نو نعمت عطا فرمائی ہے اور رب دے رسول دی پیشین گوئی اس تے جسم تے پھٹ آ چکی ہے, اس نو میں اپنے جسم تو الگ نہیں کر سکتا. اے عطا خدا ہے, اے عطا مصطفیٰ ہے. میں آج کسرے خلافت تو اعلان کردا, میرا جنازہ تے مدینے دیا گلیاں چ اٹھ سکتا ہے, لیکن اپنے خدا دی عطا کردہ خلافت والی قمیص میں نہیں جو اتار سکتا. ہوں میرا سوال ہے تو
فرمایا مدینے والے تمہیں پتا ہے نا جڑی مسجد نبی ہے جی آپ پتا ہے کہ جی مسجد آ کے رسول دی تو تمہیں یہ بھی پتا ہونا کہ جب یہ مسجد بنائی ہے تو چھوٹی جی جگہ کے اندر مسجد نبوی سی جی یہ بھی پتا ہے فرمایا تے اندر وہ بندے بھی موجود ہونے نے جنہوں نے میرے آقا دی ایک دن تقریر اسے مسجد کے اندر سنی ہوئے گی کہ ہے کوئی بے بندہ ہے کوئی اللہ دا بندہ میرا امتی جیڑا اس مسجد نو وسیع کرنے واسطے اے نال والی جگہ خرید کے مسجد دے اندر شامل کردا ہے کھلو کے اج میرے نال سودا کر لے یا رسول اللہ کیڑی گل تے سودا ہوئے گا فرمایا میں محمد اعلان کردا صلی اللہ علیہ وسلم جیڑا اے نال والی جگہ نو خرید کے مسجد نبوی دے اندر شامل کردا ہے میں اس نو نقد جنت الفردوس دا سرٹیفکیٹ عطا کردا ہنے نقد ادھار ہی نہیں لوگ نال جنت دے سودے ادھار دے ہوئے نے پر جیڑا بندہ نقد اس جگہ نو خرید کے مسجد نبوی دے اندر شامل کر دے وے میں انہوں نقد جنت دا سرٹیفکیٹ دینا میں گیا اور جا کے اس مسجد زمین والے نو پوچھا بابا کتنے پیسے لینا ہے زمین دے انہیں آخیا 10,000 میں ایک آنا بھی کم نہیں کرایا 10,000 دے کے سرکار مدینہ دی خدمت دے اندر حاضر ہو گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تساں خاص دا اظہار کیتا سے اور نال ہی سودا بھی فرمایا سے کہ جیڑا اس جگہ نو خرید کے تے مسلماناں دی اس مسجد دے اندر مسجد نبوی دے اندر شامل کردا ہے اونوں میں جنت دا نقد سرٹیفکیٹ دینا حضور اے جگہ میں خرید کے مسلماناں دی مسجد واسطے وقف کرن لے اے سرٹیفکیٹ میں لے کے آ گیا میں تانوں زمین دینا اے زمین دا ٹکڑا میں تہاڈی خدمت دے اندر پیش کردا حضور مسجد نبوی دے اندر اس زمین دے ٹکڑے نو شامل فرما رہے سن اور نال ہی فرما دے سن لوگوں جنہیں دنیا چ جنتی ویکھنا جے میرے عثمان نو ویکھ لو سبحان اللہ تے آکھو گے ہو جنہیں جنتی ویکھنا جے میرے سبحان اللہ اے جے نقد سودا جنت دا فوری سارے نے آواز دیتے صدقتا تو سچ آخنا ہے اج بھی جس مسجد نبوی دے اندر جا کے فیصلہ آباد تو نمازاں پیا پڑھدا اس مسجد دے اندر زمین دا او بھی ٹکڑا شامل ہے جس ٹکڑے نو عثمان نے وقف کیتا اور جی وجہ دے نال میرے مصطفیٰ نے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نقد جنت دا سرٹیفکیٹ نقد عطا فرما دیتا فرما جنہیں دنیا چ جنت ویکھنا جے میرے عثمان نو ویکھ لو نمبر 1 اور میرا دوسرا سوال ہے کہ سارے مدینے والے دسو کہ مدینہ تو رسول دے اندر کوئی میٹھا تے ٹھنڈا خوہ ہے سی سارے نے کیا نہیں تو اور میں تمہیں پوچھتا کہ ٹھنڈا پانی پیندے ہو کہ نہیں میں کہ پینے میٹھا پانی پیندے ہو یا نہیں سارے نے آگے ٹھنڈا بھی میٹھا بھی روز پینے تے اللہ دا شکر ادا کرنے فرمایا ٹھنڈا تے میٹھا پانی پین والے ہو میں تو پانی دا پیالہ نہیں منگدا میں صرف تانوں اے دسنا چاہنا کہ اے جیڑا ٹھنڈا تے میٹھا پانی اج 40 دنوں تو میرے تے بند کیتا ہویا ہے اے بھی میں اپنی جیب دا سرمایہ خرچ کر کے تے مسلماناں دے واسطے وقف کیتا سی ایسے صحابہ موجود نے میرے سامنے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ایک دن صحابہ نو ویکھیا کچھ مائیاں وڈے عمر والیاں پانی دے گھڑے چوک کے لیا رہی نے تے شکایت کر دیا نے کہ یا رسول اللہ یہودیاں دا
ایک خوہ ہے، اتوں ایسے پانی لین واسطے جانیاں، وہ نبوت نو مذاق کرتے ہیں، ساتوں برداشت نہیں ہوں۔ میرے مصطفیٰ نو جلال آ گیا، فرمایا بلال لبیک یا رسول اللہ، جا اعلان کر دے میں آج اپنے سجنا نال پیار تے محبت دی گل کرنا چاہنا۔ صحابہ حضور دا اعلان سن کے مسجد نبوی دے اندر جمع ہو جاندے نے، آپ ممبر تے کھلو گئے، فرمایا ہے کوئی رب دا بندہ اج جیڑا محمد دے نال نقد جنت دا سودا کر لے؟ میرا دل پریشان ہے انہاں مائیاں نو ویکھ کے جیڑا پانی لیا رہی نے دور دراز تو۔ یہود اسلام نو بھی مذاق کرتے ہیں، محمد دی نبوت نو بھی مذاق کرتے ہیں، صلی اللہ علیہ وسلم صحابہ نو بھی مذاق کرتے ہیں۔ ساڈے کول پانی دے چشمے بھی کوئی موجود نہیں، ٹھنڈا پانی کوئی نہیں، میٹھا پانی کوئی نہیں، اے مائیاں پانی دیا مسکاں یہودیاں دے کھوتے بھرن واسطے جاندیاں نے۔ ہے کوئی بندہ تواڈے اندر جنوں رب نے دولت عطا کیتی ہوے اج میرے نال اس دولت دے بدلے جنت دا سودا کرے؟ آپ ہی اعلان فرما نے جیڑا اٹھ کے یہودیاں دا کوہ خرید کے مسلماناں واسطے وقف کردا ہے، میں محمد اج ممبر رسول تے کھلو کے انہوں جنت دا سرٹیفکیٹ عطا کرنا۔ ہے کوئی تواڈے اندر اٹھیا گئے شیر دا بچہ جنہوں مدینے دا سیٹھ کہندے سن، جنہوں عثمان غنی کہندے سن رضی اللہ تعالیٰ عنہ، اٹھدا ہے شیر آخر لگا کملی والے جو جا مانگو تو جا حاضر، جو سر مانگو تو سر حاضر، نہیں گر نکلے زبان سے میری تو کٹوا دو صبح میری۔ اے مال، اے دولت، اے جاگیرہ، اے سونا تے چاندی یا خدا واسطے نے یا خدا دے مصطفیٰ واسطے نے؟ محبوبہ اصل تے جمے پیدا ہی تیریاں عطاواں نہیں، عزت و احترام کرنے واسطے آ، سانو تے تو جان ہتھیلی تے آکھے ایسی جان رکھ کے پیش کرنے واسطے تیار ہے۔ سرمایہ شاہی کوری تیری کر دے رات کن کائنات نو قربان کر دیں گے۔ عثمان غنی رضی اللہ تعالیٰ رو یہودی کول جاندے فرما دے میاں خوہ تیرا جی میرا کی لینا؟ انہیں ہس دیں کیا پہ نے کہڑا لینا ہے؟ انہیں کیا 15,000 فرما اے لے 15، اج تو بعد تیرا نہیں ہے، میرے محبوب دا خوہ ہے۔ اللہ نے فرمایا محبوبہ پھر جنت بھی صدق اللہ العظیم و صدق رسول النبی کریم۔ ہم تم پر ایک علم امن کریں گے۔ غلط ہے کہ جی سچ صدقتا۔ پھر فرمایا میں دونوں چلا چلا، سبحان اللہ۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم عمرے دے واسطے جاندے نے تے جدوں حدیبیہ دے مقام تے پہنچے تے کافراں نے آکھیا اساں مکے چ داخل نہیں ہون دینا، روک دیتا۔ جڑے حاجی جاندے نے حج کرن واسطے انہاں نوں پتہ ہے حدیبیہ ہن بھی رستے چل رہے، مکہ مکرمہ دے بساں والے دستے نے، ٹیکسی والے بھی دستے نے۔ ساتھ ایک بچہ بھی مکے نہیں جا سکتا۔ کی کیتا جائے؟ بڑی دیر سوچ وچار تو بعد سرکار مدینہ نے فرمایا کہ عثمان جا مکے والے نال تو میرا سفیر بن کے گل کر کے آ کہ جے اس دفعہ نہیں جان دیں تو پھر محمد نو رب دے گھر دا کدوں طواف کرن دے؟ اللہ بھی بے نیازی بھی دیکھو نا، اللہ بھی تو بے نیاز ہویا۔ حدیبیہ دے مقام تے کھڑے نے تے اگے مکے نہیں جا، مکے دے اندر داخلہ بند ہے جے 14ویں صدی والا اس دا جو کہندا بادشاہ اوتھے بھی سن ایتھے بھی سن، پر تاریخ کہندی ہے 14ویں صدی والیا تینوں رب نے تیری عقل قسم کر لئی ہے، حدیبیہ تے سن اگے نہیں سن، نہیں جان دے رہے۔ فرمایا عثمان جا انہاں مکے والے نال گل کر۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ مکے تشریف لے گئے، کافراں نوں کٹھیاں کیتا،
قریش نو، ہاشمیہ نو، سرداراں نو کہ بھئی میرا محبوب صحابہ سمیت آیا ہے تے اسی عمرہ کرنا چاہنے ہیں تو عمرہ کر کے واپس چلے جائیں گے. پابندی لگا دیتی ہے. حدیبیہ دے مقام تے سرکار مدینہ دی قیادت مسلمانوں دا قافلہ ٹھہریا ہوا ہے. میں تواڈے نال گفتگو کرنا آیا کہ ساڈے مصطفیٰ نو بھی صحابہ نو بھی اجازت ہے اسی عمرہ کر کے تے واپس چلے جائیں گے. حضرت عثمان غنی بھی کوئی معمولی آدمی نہیں سی، مکے دا بہت بڑا شیر سی. مکے دے سب سرداراں نے کیا کہ عثمان اس گھر دا محمد طواف نہیں کر سکتا، اس دن لات و عزا دی مات سمجھی جائے گی جس دن محمد فتح کر کے مکے سے داخل ہو گیا صلی اللہ علیہ وسلم. اس واسطے اسی تیرے نبی نو تے اجازت نہیں دیندے. او جانے ہن تو آ گیا ہے تے سانو شرم آ گئی ہے تینوں خالی واپس لوٹان سے. ایسے تینوں اجازت دینے جا تو طواف کر لا تے واپس چلا جا. حضرت عثمان غنی نے مسکرا کے فرمایا طواف عبادت ہے، طواف لیکن اپنے محبوب دی رضا تو بغیر عبادت بھی عثمان دے نزدیک حرام ہو جاندی ہے. جدوں تک کملی والے نو اجازت نہیں ملتی عثمان کٹ تے سکدا ہے، طواف نہیں کر سکدا. تسا کی سمجھے کہ عبادت کملی والے دی رضا تو بغیر عبادت بن جائے گی؟ وہ دی اجازت نہیں. محمد دے قدماں دے پیچھے ساڈے قدم. سبحان اللہ. اور لبیک آکھے اساں لبیک آکھاں گے، اور رک جائے اساں رک جائیں گے. اس واسطے حضرت فاروق اعظم نے آخیا سی حضرت اسود نو انک حجر لا تنفع ولا تضر، تو ایک پتھر ہے بابا، نہ تو نفع پہنچا سکتا نہ نقصان پہنچا سکتا. اگر حضور دے لب اسی تینوں چوم دے نہ ویکھ دے اسی تیرے نیڑے کدی نہ رکھ دے. سرکار تو بغیر میں طواف نہیں جائز سمجھدا. انہوں نے کیا پھر جا تیرے سرکار نو تے اسی آن نہیں دیں گے. یہ گفتگو ہو رہی ہے. کسی نے جا کے خبر دے دیتی سرکار مدینہ نو کہ عثمان نو مکے والے نے قتل کر دیتا. فیصلہ بادیا اے جے مل پین لگا عثمان دی ذات دا مکے دی منڈی چ، رب دی منڈی چ، روحانیت دی منڈی چ. قیمت ویخ غور کر ذرا دیتے توجہ نال ذرا عقل شریف سے ذہن شریف نو میرے ول لیا. رب دی خدائی دے اندر عثمان غنی دا مل پین لگا ہے، قیمت پین لگی ہے، اور ایڈا مل پیا خدا دی قسم خدا دی خدائی دے اندر حضرت عثمان دی قیمت دیا اینے ریٹ بد گئے. رب نے فرمایا ہوں ایڈا ریٹ تو چاہے کہ رب تو سوائے نو کوئی نہیں دے خرید سکتا. سرکار مدینہ نے سنیا کہ عثمان قتل ہو گیا، آپ اٹھ کے کھڑے ہو گئے. میرے وال دیکھو 1400 صحابہ سن. فرماؤ میرے دکھ تے سکھ دے ساتھیوں، مینو اطلاع ملی ہے کہ میرا عثمان شہید کر دیتا گیا ہے. سارے اٹھو اور میرے ہاتھ تے بیعت کرو. اے مول پہ رہا ہے، میرے ہاتھ تے بیعت کرو. اور محمد ادوں تک واپس حدیبیہ تو نہیں جائے گا جدوں تک عثمان دے خون دا بدلہ نہیں لینا. یہ معمولی گل ہے. ابو بکر بھی بیعت کرے، عمر بھی بیعت کرے، علی بھی بیعت کرے، صحابہ بیعت کر، میں سب نو شہید کرا داں گا، لیکن اپنے لاڈلے عثمان دا بدلہ لین تو بغیر محمد مدینے نہیں جائے گا. سبحان اللہ. نا مول مزہ آیا. اور اگر لڑائی دے اندر جیڑا بیعت لین والا امام الانبیاء ہے
او دے تے حملہ ہو جائے، او دا خون بہ جائے، او اپنا خون بھی اج عثمان غنی دے واسطے وقف کرن لئی تیار ہے۔ فرمایا لوگو خدا دی قسم ہے ادوں تک آمنہ دا لال حلیب حدیبیہ دے مقام تو واپس نہیں ہوئے گا جدوں تک عثمان دے خون دا بدلہ نہیں لے لیندا۔ اٹھو میرے ہاتھ سے بیعت کرو، ابو بکر بیعت کر رہا جے، علی بیعت کر رہا جے، طلحہ زبیر بیعت کر رہے نے، صحابہ بیعت کر رہے نے، اور جلال الہی دی زندہ تصویر حضرت عمر بیعت کر رہے نے۔ کیڑی گل تے؟ اس گل تے کہ عثمان دا بدلہ لیا بغیر اساں واپس نہیں جے جانا۔ ایک بندے دی زبان سے نکل گیا، اے کاش اج عثمان ایتھے موجود ہوندا، او بھی میرے مصطفیٰ دے ہاتھ تے ہاتھ رکھنے دی سعادت حاصل کردا۔ سرکار مدینہ دے کان تے گل پہنچ جاندی ہے، فرمایا کیڑیاں گلاں پیا کردا، تو ہاتھ رکھدا پیا میرے ہاتھ تے نو سعادت سمجھدا ہے، سعادت بھی ہے اور برکات بھی انوارات بھی ہے دے اندر نے۔ لیکن یاد رکھ لا اے جڑے ہاتھ تے ہاتھ پیا رکھنا ہے اے محمد دا ہاتھ ہے اور اتنے تواڈے ہاتھ نے۔ آپ نے اپنا دوسرا ہاتھ کڈ کے نال رکھ دیتا، فرمایا محمد دا دوسرا ہاتھ عثمان دا ہاتھ ہے۔ سبحان اللہ العظیم۔ پھر گل مک نہیں سی سکتی، ایتھے مسئلہ ختم نہ ہویا۔ پھر میرے وال ویکھو ذرا توجہ کرو، اے حضور دا ہاتھ، اے سمجھا رہا میں تھانوں، حضور دا ہاتھ، حضور دے ہاتھ تے صحابہ دے کہہ دیو صحابہ دے ہاتھ، پہلے حضور دا ہاتھ، سرکار مدینہ دے ہاتھ تے صحابہ دے۔ اللہ نے فرمایا پھر تسی کلے کلے ہاتھ نہ رکھو، میرا حصہ بھی پاؤ۔ اے بول پیا پہندا جے میرا حصہ بھی، ربا تو کیڑا حصہ پان لگا؟ فرما اے میرے مصطفیٰ دا ہاتھ، اے صحابہ دے ہاتھ تے ید اللہ فوق ایدیہم، فرما محبوبہ تیرا ہاتھ ہے تھا اتے صحابہ دے ہاتھ نے، اور انہاں ساریاں دے ہاتھاں دے اتے عرش والے دا ہاتھ ہے۔ سبحان اللہ، عرش والے دا ہاتھ ہے، سرکار دا ہاتھ ہیٹھا، صحابہ دے ہاتھ درمیان دے اندر، رب دا ہاتھ اتے۔ ہن میرا جملہ بھی اپنے دل تے نوٹ کر لا، اور جنہاں دیاں باواں رب تے رسول دے ہاتھ چون انہاں باواں نو نہ جعفر حسین کٹ سکدا ہے، نہ 14ویں صدی دا کوئی بے ایمان رافضی مرتار غلط صحابہ نو گالیاں بکن والا تبرعی انہاں باواں نو چھڑا سکدا ہے۔ اور تیری باں جعفر حسین دے ہاتھ دے اندر ہے، تیری باں اپنے ذاکراں دے مولویاں دے ہاتھ دے اندر ہے، صحابہ دیاں باواں خدا تے رسول دے ہاتھ دے اندر نے۔ خدا دی قسم ہے نہ ہاتھ رب دا کمزور ہے نہ ہاتھ میرے مصطفیٰ دا کمزور ہے۔ جڑا ہاتھ انہاں وال اٹھے گا اور توڑ دیتا جائے گا، جہنم سے چھوڑ دیتا جائے گا۔ تبت یدا بھی لہب وتب دا مستوجب قرار دے دیتا جائے گا، لیکن کسی ظالم دا ہاتھ نہ صحابہ تے حملہ کر سکتا نہ خدا تے رسول تے حملہ کر سکتا۔ اس واسطے سوچ سمجھ کے صحابہ نو تے حملہ کریا کر۔ پنجابی کی مثال دے نا جی، او بیٹا سکولے چھٹی ہوے تو نہ آئی، میں آپ تینوں لین آواں گا۔ ابا جی پتر نو پیا کہندا تے میں انگلی پکڑ کے نال لے آواں گا۔ سارے رشتے دار بڑے مطمئن نے کہ ابا جی پتر نو لین گئے نے، آپ انگلی پکڑ کے لیان گے۔ جدو بچے دی انگلی ابے دے ہاتھ دے اندر ہوے تے سارا محلہ تے خاندان مطمئن نے، تے جدو صحابہ دیاں انگلیاں رسول تے خدا دے ہاتھ چون گیاں تے ساری کائنات مطمئن۔ صدق اللہ مولانا عظیم۔ اللہ اکبر اللہ اکبر۔
سرکار تے اور صدیق تے حملہ کرا، رب نے زمین نو حکم دیتا اس بے ایمان نو اسی جگہ نکلنا، جیڑا میرے مصطفیٰ تے حملہ کرے گا میں معاف نہیں کرتا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا خطبہ ہے جیڑا میں تیرے سامنے ذکر پیا کرنا۔ اللہ اکبر، وقت پھر ختم ہوندا پیا ہے۔ فرمایا دسو میں او یو عثمان ہاں جے واسطے 1400 بندے نو قربان کرن واسطے محمد رسول اللہ تیار ہو گئے، اور میں عثمان نہیں، میں تانوں پوچھنا کہ نبی دی دوسری دھی دا جدو جنازہ میرے گھروں اٹھیا، سرکار دیا اکھیاں چنجو آ گئے، رو کے فرمان لگے تھے رب دے حوالے، لیکن اگلا مسئلہ بھی سن لو، اگر محمد دیا 40 تیاں بھی ہوندیاں ایک فوت ہوندے جاندے، میں دوسری دا نکاح عثمان نال کر دیندا، اس واسطے کہ عثمان جیسا داماد کوئی نہیں تے محمد جیسا سورا کوئی نہیں۔ اور پھر میں تانوں پوچھنا، اکثر ساتھیاں نو پتا ہوئے گا، میں بیٹھا ہوں تھا سرکار مدینہ مینو دیکھ کے فرما دے سی عثمان رب دی 100 آسمان دے فرشتے تینوں ویکھ کے تے تو حیا کردے نے۔ تقریر ختم کرن لگیا فرمان لگے نہ میں پانی مانگنا، میں نہ تو معافی مانگنا، نہ میں کھانا مانگدا، نہ میں تو مشکیزیں منگدا، اج میں ستا پیا تھا سرکار مدینہ مینو خواب دے اندر آئے، بلا دے سن تے میں تو بولیا نہ جاوے، پیاس دے وجہ دے نال میرے آقا نے مینو خواب دے اندر ہی فرمایا عثمان مینو پتا ہے اج کتنے دیہاڑیاں تو میرے مدینے دے اندر پیاسا ہے، فکر نہ کر کل دا روزہ تو میرے کول آ کے افطار کرے گا۔ فرمایا مدینے والیو میں تو نال کوئی زیادتی نہیں کی تھی، اگر میرے تو کوئی لفظ زیادتی ہوئی بھی ہوئے میں تو اج اعلان کر کے کہنا او دا محاسبہ اج میں تو مدینے دیاں گلیاں دے اندر کر لو کر، محمد دے دربار چ مینوں شرمندہ نہ کرنا۔ سب نے اکھیاں چوں انجو تے اترو آن لگ گئے، عثمان غنی دے چہرے نو ویکھ کے ساریاں دیاں اکھیاں دے اندر سیلاب آ گیا، ساریاں نے رو کے کہا کہ عثمان ساڈا لون لون تے تو خوش ہے، مگر باغیاں تے نہ اثر پہلے ہونا سی تے نہ ہون ہویا، اسی طرح پتھر بنے کھلوتے نے، اسی طرح اور سخت دل بنے کسابت قلبے دے مالک بے ایمان یہودی اسی طرح کھڑے تے تماشا پہ دیکھتے ہیں۔ عثمان غنی اچانک بلند آواز دے نال فرما دے نے یا اہل المدینہ استودعکم اللہ، مدینے والو میں تانوں رب دے حوالے کردا، ہن تہاڈی میری ملاقات کل قیامت والے دیاڑے حضور دے اس کوثر تے ہوئے گی جس کوثر دا صدیق بنڈارا ہوئے گا تے علی تے عثمان رکھوالا ہوئے گا۔ اللہ اکبر۔ گھر واپس تشریف لے جاندے نے، حضرت علی نو فکر ہویا اتنے دنوں کا پیاسا ہے میں کوئی پانی بھیج چڈا، مشک بھر کے جاندے نے پانی دین واسطے، بے ایماناں نے تیر مار کے مشکیزے نو سوراخاں کر کے ضائع کر دیتا، علی مرتضیٰ نہ پہنچ سکے، اپنی پگڑی اتار لئی علی مرتضیٰ نے، پگڑی جنوں عزت کیا جاندا ہے کسے دی، اپنی پگڑی اتار کے حضرت عثمان غنی دے گھر بلند آواز دے نال سٹ دینے، فرمایا سجنا میں تیرے واسطے پانی لے کے آیا سا، مظلومہ میں تیرے واسطے پانی لے کے آیا سا، انہاں باغیاں نے پانی نہیں دے پہنچن دیتا، اے میں نشانی دے واسطے اپنی پگڑی لا کے تے تیرے وال سٹنا، کل قیامت نو محمد دے سامنے مینوں شرمندہ نہ کری۔
اور اپنے بیٹے حسن تے حسین نو شاباش دے کے فرمایا جا جا کے میرے عثمان برا دے دروازے تے کھڑا ہو کے پہرا دے. عثمان دے دروازے تے پہرے دار کون قربان جاما شان والے پہرے دار نے. دروازہ بھی شان والا تے پہرے دار بھی زور نال بولو ایمان تازہ ہو جائے گا. دروازہ بھی شان والا تے پہرے دار بھی کھڑے نے دروازے تے. کسے باغی نو اندر نہیں جان دینا. باغی آتے نے حضرت حسین روکتے ہیں. سب تو پہلا تماچا حضرت عثمان غنی دے تحفظ کے سلسلے سے اگر کسی کے چہرے تے لگیا تو حضرت حسین سن روکیا. حیدر دے بیٹے علی دے بیٹے شیر دے بچے شیر روکیا. ظالمانوں نہ داخل ہون دیتا. دیوار ٹپ کے اندر گئے. عثمان غنی قرآن دی تلاوت پہ کرتے ہیں تو کدے ایمان جا کے تے داڑے پھڑ لینا ہے. دوسرا بے ایمان لوہے دی لٹھ ماردا سر دے اندر. اتوں خون دا قطرہ پہلا چل رہا ہے داڑے تے آیا. اگیوں تلاوت پہ کرتے ہیں. اللہ فرماتے ہیں میرے قرآن اے عثمان دے خون دا قطرہ آ رہا جے اپنا سینہ کھول کے اگے کر دے محفوظ کر لا. کل قیامت والے دیارے جدو اللہ تعالی شہیداں نو پوچھن گے شہیدوں تواڈے کول تواڈی شہادت کیڑیاں گواہیاں نے. کوئی کہے گا یا اللہ باغے دی زمین نو پوچھ لا. کوئی کہے گا فیصلہ آباد اور لاہور دے بازاراں نو پوچھ لا. کوئی کہے گا بدر نو پوچھ لا. کوئی کہے گا احد نو پوچھ لا. کوئی کہے گا تبوک نو پوچھ لا. کوئی کہے گا مکے دیاں گلیاں نو پوچھ لا. اور کوئی کہے گا احد پہاڑ دیاں چوٹیاں نو پوچھ لا. اور جدو عثمان غنی نو اللہ فرمان گے عثمان تو دس تیری شہادت دا گواہ کون ہے. اللہ دا قرآن سامنے آ جائے گا. عرض کرے گا ربا سارے جگ دیاں شہادت دیاں گواہیاں دنیا دیاں زمیناں دین گیاں تے عثمان دی شہادت دی گواہی میں تیرا قرآن دیواں گا. نہ قیامت تک قرآن ختم ہو سکتا ہے تے نہ شہادت عثمان ختم ہو سکتی. اسے مقام تے حضرت زوجہ محترمہ سیدہ نائلہ گھر دے اندر انہاں تو سوا کوئی نہیں غلام صاحب آزاد کر دیتے نے. صحابہ نو سختی نال روک دیتا گیا ہے. اس مظلومانہ حالت دے اندر بھوکا تے پیاسا 40 دنوں دا پانی نہ ملیا ہویا تلاوت قرآن کردا کردا ذی الحج دے مہینے دے اندر دائی اجل لبیک کہہ کے تے شہید ہو گئے. شہادت تو بعد وفات تو بعد تے کسی بڑے تو بڑے دشمن دے نال بھی کسی دا اختلاف ہوگا تو ختم ہو جائے. بی بی نائلہ دے کول کفن واسطے تے کپڑا کوئی نہیں تے اپنا دوپٹہ اتار کے حضرت بی بی نائلہ عثمان غنی دے وجود تے دے دیندیاں نے. ایک بے ایمان داخل ہوں انہیں سمجھا کہ چہرہ دیکھن واسطے آیا قریب آندا ہے تے آپ دے چہرہ انور تو چادر اٹھا کے تے زوردار تماچا عثمان غنی شہید دے چہرہ انور تے ماردا ہے. سیدہ دے چیخ نکل جاندی فرما دیاں ظالما ہن تے حیا کر ہن تو دنیا تو رخصت ہو گیا ہے. ایک ظالم آندا ہے تلوار لے کے تے پسڑیاں تے حملہ شہادت تو بعد کرن دی کوشش کردا. بے بے نائلہ ضعیفہ تے ناتوان غم زدہ افسردہ تنہا بے بے اج مدینے دے اس مکان دے اندر عثمان غنی دا پہرا دین والے دیکھیا ظالم حملہ کرنا چاہتا اٹھ کے تے تلوار نو روک دیاں نے. اسے کشمکش دے اندر بے بے نائلہ دیاں انگلیاں کٹ جاندیاں نے لیکن عثمان تے حملہ نہیں کرن دیتا. لوگوں اے عثمان غنی دی مظلومیت دا ایک ایسا تلخ باب ہے جے دے تفصیلات دے اندر جائے تے رونگٹے کھڑے ہو جاندے نے. او مظلوم شہادت تو بعد بھی معافیاں نہیں ملدیاں. چہرے تے تماچے مارے جا رہے نے پسلیاں توڑیاں جا رہی نے بی بی نائلہ دیاں انگلیاں کٹیاں جا رہی نے. ظلم و تشدد انتہا ہوندی جا رہی ہے. اور مدینے دیاں گلیاں دے اندر اج ایک نما اعلان ہوندا
ہے او مدینے والیو خبردار جس طرح تسی آج تو پہلے عثمان نال بائیکاٹ کر کے رکھیا جے اسی طرح سے آج اعلان کر دیں کسے نو اجازت نہیں ہے دی میت چاون دے جنازہ پڑھاون دے دفن کرنے دے قریب جان دے فاتحہ پڑھنے دے کوئی بندہ اینو نہ غسل دے وے نہ جنازہ اٹھاوے نہ دفن کرن واسطے جاوے او دعائی اے خدا دی 3 دیہاڑے ہو گئے نے شہید ہویا داماد مصطفیٰ نو فیصلہ آبادیا اس مظلوم نو اج 3 دیہاڑے تے 3 راتاں ہو گئیاں نے جس میں اثر کر دے اندر پیا کفن واسطے کپڑا کوئی نہیں اور مدینے دے اندر کسے بندے نو دی میت اٹھا کے تے مسلماناں دے قبرستان دے اندر دفن کرنے دی اجازت نہیں اے دے نالوں بد کے ہور مظلوم کون ہو سکتا ہے رضی اللہ تعالیٰ عنہ کون حبیبہ حضرت معاویہ بن شیرہ کون حبیبہ میرے مصطفیٰ دی بیوی کون حبیبہ ام المؤمنین جیڑی اللہ تبارک و تعالیٰ دے پیغمبر دی حرم پاک چوں دیکھیا 3 دن 3 راتاں ہو گئیاں نے اے بے ایمان میرے عثمان دا جنازہ نہیں جو جان دے رہے ام حبیبہ گھروں نکل دیے حرم نبوی گھروں نکل کے مسجد نبوی کے دروازے سے کھلو گئی کھلو کے اعلان فرمایا او باغیو میرے عثمان کا جنازہ نہیں دے جان دیں گے میں جانی باہر جو واسطے آئی ہوں یا کہ دا جنازہ اٹھاؤں دے اجازت دے نہیں تو پھر میں مصطفیٰ دی بیوی دوپٹہ اتار کے آپ عثمان کا جنازہ اتار جاواں گی اور اگر اجازت نہیں دیں تو محمد دی بیوی اپنا دوپٹہ اتار کے خود جنازہ اٹھان واسطے چلی جائے کون بھی پیا جڑیاں پولیس رابطوں دی گزرن گیاں تے رب فرمائے گا نبیا اپنی آنکھیاں نیویاں کر لو محمد دے کرانے والے گزر رہے ہیں یا تے جنازہ اٹھان دی اجازت دیو نہیں تے ام حبیبہ خود جا کے جنازہ اٹھانا باغیاں نے دیکھا کہ مسئلہ بگڑ جائے گا اشتعال پھیل جائے گا پھر اعلان کیا کہ 4 آدمی صرف جنازہ اٹھا سکتے ہیں 4 آدمی جنازہ چاہ کے ٹرن لگے تے بے نائلہ نال لال ٹہن چاہ کے ٹرن لگے وہ ہاتھ دیاں انگلیاں ہی نہیں جے نال لال ٹہن اٹھائے باغیاں نے اپنی جگہ مشورہ کر کے ڈیوٹیاں لا دیتیاں باغیاں دیاں کے کوٹھیاں تے چڑھ جاؤ جدو عثمان دا جنازہ مدینے دیاں گلیاں چوں گزرے لوگ جنازے تے پھول سٹ دینے عطر سٹ دینے کیوڑا سٹ دینے اے مصطفیٰ دے داماد دا جنازہ مدینے دیاں گلیاں چوں گزرے تے تسی کوٹھیاں تو پتھر برساؤ اللہ اکبر حضرت عثمان غنی دا جنازہ مدینے دیا گلیاں تو جا رہا ہے ادھروں گلی سے گزریا ادھر پتھراں دی بارش شروع اللہ تواڈے ساڈے جنازیاں تے پھلاں دے ٹھیر مصطفیٰ دے داماد دے جنازے تے پتھراں دا ٹھیر جدوں جنازہ میرے مصطفیٰ دی مسجد دے دروازے تے حضور دے روضے دے سامنے آیا تے بے بے نائلہ نے چیخ مار کے آواز دیتی واہ رفتگی دے عالم دے اندر اے محمد ہاتھ کڈ تیرے جناز عثمان دا جنازہ جا رہا ہے حضور جس نو 2 ہتھیاں دتیاں سن اج امت نے سلوک کیتا ہے حضور جے دیکھ سکتے ہو تو اٹھ کے دیکھو تیرے عثمان دی میت نو کس طرح پتھراں دی بارش کے نال ٹک دیتا گیا ہے جبریل عرشاں تے ہلاوٹاں پیدا ہو جانیاں ربا دے اجازت دے میں انہاں نو ایک نو چن کے جنگلاں دے درندیاں دے سامنے سٹ دئیے آواز آندی درندیاں والوں انہاں ظالماں دا ساڈے سامنے نام نہ دو ایڈے لدس نے رب ذوالجلال دی قسم ہے اساں عثمان دے باغیاں دے خنزیراں دے گوشت نو سنگنا
بھی نہیں دے چاہتے، اے جہنم دا حصہ بن گئے. لیکن مدینہ الرسول بھی خاموش ہے اور روضۃ الرسول بھی خاموش ہے. بے بی صاحبہ جا کے ویکھ دیاں نے عائشہ دیاں اکھیاں تو سیلاب انجواں دا بگدا پیا جے اور بے بس ہو کے فرما دیاں نے لوگوں اج میرا مدینہ یتیم ہو گیا. حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ نو گھر جاندے نے تے چھوٹیاں چھوٹیاں بچیاں روندیاں پئیاں نے. فرمایا بیٹی کیوں رو رہیاں ہو؟ آکھن لگیاں علی اس واسطے روندیاں جدوں ساڈے گھراں دے اندر جہیز واسطے پیسے نہیں سن ہوندے، کھانے واسطے پیسے نہیں سن ہوندے، ساڈے دنیا داری دے مسائل حل کرن واسطے وسائل ختم ہو جاندے سن. ساڈا چاچا عثمان ساڈے گھراں جا کے تے ساڈے سراں تے پیار دے کے کہندا سی میرے مصطفیٰ تے اہل بیت والےو پریشان نہ ہونا، میں تواڈے نانے نو تے واپس نہیں لیا سکدا، پر جدوں تک میں زندہ ہاں محمد دا کوئی گھرانے دا فرد بھی پریشان نہیں ہو سکتا. ایسا ہن کہدے سامنے جا کے اپنے ٹکڑے سناواں گے تے کہدے سامنے جا کے اپنی زندگی دے حالات رکھاں. اللہ اکبر. جنازہ گیا اور پھر دفن کی اجازت نہ دیں، آ کر فیصلہ کیتا کہ جاؤ قبرستان تو باہر دفن کر دو. اور ہن جڑے دوست جنت البقیع دیکھیے جنہوں نے پہلے انہوں نے پتا ہے کہ جس طرح میں بیٹھا ہے سٹیج ہوئے سامنے گنبد خضرا نظر آتا ہے، اس مقام سے عثمان غنی دا مزار ہے کہ سامنے گنبد خضرا عثمان دا یار ہے اور 10,000 صحابہ دیا قبر درمیان نے جنہیں سارے قبرستان دا صدر ہوتا ہے. اور ایک گل میں اتنے سوچ ڈاریا جدو میں سجے پاسے نظر ماری تے ایک قبر میں پوچھا بھی ہے کہ قبر ہے تے بول کے بولن والے نے دسیا حلیمہ سعدیہ دی. میں سوچن لگ گیا حلیمہ تیری قبر عثمان دے کول کیوں؟ آواز آندی ہے کہ دیکھتے عمر نو جنت پہنچانا مصطفیٰ دی ذمہ داری ہے، عثمان نو جنت لے کے جانا ماں دی ذمہ داری ہے. قائل الشیخ عبد الباسط عبد الصمد کی آواز میں